پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کی مودی حکومت کے زیر قیادت بھارت مسلم اکثریتی جموں کشمیر کو بگوا بنانے دے واسطے RSS دے ایجنڈے دے اتنے عمل پی رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر کو ہندو رنگ دے وچ رنگنے دے واسطے مودی حکومت سن مقبوضہ علاقے دے 33 کالجاں، سکولاں اور سڑکاں دے نام بٹا کے دے۔ 1947 وچ تقسیم بر صغیر تے فوراً بعد قائم ہونے والے گورنمنٹ ڈگری کالج اسلام آباد دا نام بٹا کے گزرے سال ایک جھڑپ وچ مارے جانے والے ڈپٹی سپرنٹینڈنٹ پولیس دے نام دے اتنے رکھ کے دا ہے۔ حکم نامے دے مطابق وادی کشمیر اور جموں ڈویژن وچ پھیلے ہوئے 33 دوئے ادارہ سڑکاں دے نام بھی بٹا کے دے۔ قابض حکام سن 2020 وچ سرکاری سکولاں، عمارتاں اور سڑکاں دے نام فوجی اہلکاراں دے نام دے اتنے رکھنے دا عمل شروع کر کے دا ہے، جس کے بعد تھے ہن تک مسلم نام تھے منسوب سینکڑا مقامات تے نام بٹا کے دے۔ BJP حکومت دی نام بدلنے دی مہم دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ مسلم ثقافت اور انہاں دے نقوش کو ختم کرنا ہے۔ کشمیری مسلمانوں دی املاک، جانا، عزت اور مذہبی شناخت مودی دی ہندوتوا حکومت تے حملہ دی زد دے وچ ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ دوے بنیادی حقوق تے نال نال مذہبی حقوق بھی کھس کے دین۔ 5 اگست 2019 تھی بعد تے BJP دی زیر قیادت بھارتی حکومت دی نافذ کیتی ہوئیاں ہندوتوا پالیسیاں دی وجہ تے علاقے دی مسلم اکثریتی حیثیت کو سخت خطرہ پی گیا ہے۔ مودی دے 5 اگست 2019 تے غیر قانونی اقدامات دا مقصد ہی کشمیریاں دی شناخت اور وقار کو انہاں کولوں کھسنا سا۔ بھارت کشمیریاں دے حق خود ارادیت دی جدوجہد کو نقصان پہنچانے دے واسطے انہاں دی شناخت انہاں کولوں کھس رہا ہے۔ کشمیری عوام ایک ہو کے مودی دی مقبوضہ جموں کشمیر دے اندر جڑی کوششاں ہیں انہاں کو ناکام بنا۔ مودی اور اس دے حمایتیاں دے شیطانی ہتھ کنڈے کشمیریاں کو انہاں دی منصفانہ جدوجہد تھی کسی بھی صورت وچ روک نہیں سکدے۔